نوجوانو امام زین العابدین مدینے والے نو کربلا دی داستان سنائی، سارے مدینے جو کوہرام مچ گئی، نوجوانوں پرندے بھی رون لگے پئے، جنات دے روندیاں آوازاں آئیاں، امام زین العابدین نے او مدینے دے باہر جا کے ایک کھلی پا لئی، دن بھی رونا رات بھی رونا، ایک دن دروازہ کھڑ کے آئے، فرمایا کون ہے؟ ایک بندہ کہنے لگا میں نو انہیں پیسے چاہیے دینا ہے، دے کے فرمایا لے جاؤ، او دروازے سے جا کے کہنے لگا تو میں نو جانتا نہیں میں کون ہوں، فرمایا جدوں پہلے دن منگتا بن کے آیا سے میں تینوں اسے دن پہچان گیا سا تو کون ہے؟ کہنے لگا تسو میں کون ہاں؟ فرمایا جدوں کربلا دے وچ میرے بابے دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن، ایک گھوڑے تے تو بیٹھا سن۔ اجدا خطبہ جمعۃ المبارک محرم الحرام دا آخری جمعۃ المبارک ہے، پورا ماہ مکرم آپ احباب نے جمعۃ المبارک دے خطبہ دے اندر ماہ محرم الحرام دے حوالہ نل اور شہدائے کربلا دے حوالہ نل ایک کردار کربلا دا سبات فرمایا۔ پچھلے جمعۃ المبارک نو آپ احباب نے حضرت بی بی زینب، حضرت عباس علمدار اور حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ یہ تین کردار کربلا دے سماعت کی تھے۔ اج کربلا دا ایک بہت اہم کردار جنہوں ابو الحسن ابو محمد سجاد بھی کیا جاندہ ہے، یعنی حضرت علی بن حسین المعروف حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کیا جاندہ ہے۔ تو آج کربلا دا ایک اہم موضوع، ایک اہم عنوان، ایک اہم کردار حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کی سیرت و طیبات ہے۔ آپ احباب چند گزارشات سماعت فرماؤ گے۔ گرامی قدر حضرات، واقع کربلا دا ہر کردار بڑا اہم ہے، اور واقع کربلا دے اندر ہر کردار نے اپنی عظمت، اپنی بلندی، اپنے کردار دی عظمت اور رسول عربی صلی اللہ علیہ وسلم دے دین متین واسطے جڑی خدمات سن انہوں نے پیش فرمایا۔ کیڑی قربانی ہے اور کیڑا صبر جڑا کربلا والے نے کیتا اور کیڑا ظلم جڑا یزیدیہ نے نہیں کیتا۔ ان صابرین دے امامہ وچوں آج ایک ہستی حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دی ہستی یہ پاک دے ہوتی میں چند گزارشات عرض کرنا۔ گرامی قدر حضرات، حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے جڑیاں شادیاں فرمائیاں انہاں وچ ایک شادی حضرت بی بی شہر بانو رضی اللہ تعالیٰ عنہ نال کیتی۔ جدو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دور چ ایران فتح ہویا، تو ایران دا جڑا مال غنیمت مدینہ طیبہ پہنچے اور جڑے قیدی ایران تو پہنچے انہاں وچ دو شہزادیاں بھی ایران دے بادشاہیاں سن۔ انہاں وچوں ایک حضرت بی بی شہر بانو رضی اللہ تعالیٰ عنہ جو کہ ایران دی شہزادی سن۔ تو جدو اے مدینہ طیبہ پہنچیاں تو فیصلہ حضرت عمر فاروق نے کرنا سی کہ حضرت بی بی شہر بانو کنوں عطا کیتیاں جاون، انہاں دی شادی نکاح کدے نال کیتا جائے۔ اس ویلے سارے دا خیال اسی کہ حضرت عمر فاروق اپنے بیٹے واسطے حضرت بی بی شہر بانو نے چنیں گے کیونکہ ایران دی شہزادی نے۔ پر جدو فیصلے دا ویلا آیا تھے حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ امام حسین عرض کی تھی کہ تشریف لے کے آؤ۔ آپ تشریف لے کے آئے تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا شہزادی دا نکاح شہزادے نال کیتا جائے گا۔ وہ ایران دی شہزادی ہے تے مدینہ دا شہزادہ ہے۔ اس ویلے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت بی بی شہر بانو دا نکاح امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے نال فرمایا۔ حضرت بی بی شہر بانو رضی اللہ تعالیٰ عنہ دے بطن اطہاری چوں اللہ کریم نے حضرت امام علی مقام نو حضرت علی اوسط یعنی درمیانہ علی کربلا دے میدان چ ہر علی یعنی علی اکبر، علی اوسط، علی اصغر
وڈا علی، درمیانہ علی تے چھوٹا علی۔ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ سارے علی او علی اکبر اے علی اوسط تے چھوٹا علی اصغر۔ تو اس سارے علی نے ایک علی اوسط یعنی حضرت امام زین العابدین اللہ کریم نے حضرت بی بی شہر بانو تے بطن اطہر جو امام علی مقام نو عطا کیتے۔ بعض کتب کے مطابق کربلا دے میدان وچ آپ دی عمر مبارک تقریباً 23 سال سی اور بعد نے 14 سال بھی لکھی ہے۔ آپ دے مرید اور آپ دے شاگرد حضرت امام زہری محدثین فرماتے ہیں کہ امام زہری تے امام زین العابدین ایک ہی سال دے اندر پیدا ہوئے۔ تو اس حوالے نال علماء نے زیادہ تحقیق کر کے یہ فرمایا کہ امام زین العابدین دی عمر مبارک کربلا دے میدان وچ 23 سال سی اور بعد نے 14 سال بھی لکھی ہے۔ گرامی قدر حضرات، امام زین العابدین رضی اللہ تعالی عنہ وہ ہستی مبارکہ نے جنہاں نو سجاد کیا جاتا ہے۔ سجاد دا مطلب سجدے کرنے والا۔ 100 نفل ساری زندگی آپ نے روزانہ پڑھیا۔ امام زین العابدین رضی اللہ تعالی عنہ اس شخصیت پاک نے زین العابدین کیوں کیا جاتا ہے، یعنی عابدین دی زین حسن عبادت گزارا دا حسن۔ ایک دن نماز پہ پڑھ دے شیطان سپ دی شکل چایا، سپ دی شکل چاہ کے بڑی دیر تک قریب منگلاندہ رہا کہ میں انہاں دا نماز والو توجہ حاصل کرا نہ کر سکیا کہ آپ دے پاؤں مبارک دا انگوٹھا اپنے منہ چ ڈال لیا، پھر بھی نماز پڑھ دے رہے، انہیں انگوٹھے تے کٹ دیتا، پھر بھی نماز پڑھ دے رہے۔ نماز مکمل کر کے تے آپ شیطان دے پیچھے دوڑے، شیطان اگے اگے دوڑتا جا رہا ہے تے نالے کہتا زین العابدین ہے، زین العابدین ہے، زین العابدین ہے۔ ایک رات مدینے چ آواز بلند ہوئی، آواز ایک بلند ہوئی کہ رات نو کوئی اعلان کرتا، انج اعلان کیتا گیا کوئی آواز دینے والا جڑا نظر نہیں آ رہا مگر آواز دے رہا ہے۔ وہ کون نے جڑے دین وال راغب نے تے دنیا تو بیزار نے؟ وہ کون نے تے جنت البقیع وچ جو آواز آئی وہ علی بن حسین ہے، علی بن حسین ہے، علی بن حسین ہے، او زین العابدین ہے۔ تو گرامی قدر حضرات، آپ دا لقب زین العابدین کسی دنیا دار نے نہیں دیتا، اللہ رب العزت نے اپنی جناب جو انہوں نے لقب زین العابدین عطا کیتا۔ او زین العابدین ہے۔ ایک دن نماز پہ پڑھ دے، توجہ ہے بھائی سارے عزیز؟ شاہ جی قبلہ مومن شاہ جی تشریف لے آئے نے چنیوڑ تو ماشاءاللہ شاہ جی قبلہ تشریف لے کے آئے نے۔ پیر مبارک علی شاہ صاحب ساڑھے علاقے دی زینت، مڈیر شریف سیدہ دے تاجدار اور شیخ المشائخ فخر السادات حضرت پیر سید محمد مبارک علی شاہ صاحب دامت برکاتہم العالیہ میرے سر دے تاجن۔ تو انہاں دے خلفاء بھی نے، انہاں دے محبین بھی نے، کہ انہاں نے حکمن فرما کے جا کے اتھے حاضری دیو تو تشریف لے کے آئے نے۔ میں آپ دا شکر گزار بھی ہیں شاہ جی قبلہ۔ ادھر ویکھا تے بھائی نواز صاحب ماشاءاللہ بڑی دیر میں محبتاں کی تیاں، گولی لگی تے تھوڑا معذوری آگئی، اللہ انہوں نے شفاء کاملہ عطا فرمائے۔ فیصل آباد تو پورا قافلہ، کوئی لاہور ہے، کوئی سائی والے میں دیکھ رہا، کوئی اوکاڑا ہے، کوئی سرگودہ ہے، کوئی کشمیر ہے، سارے علاقے دی ترجمانی پورے پنجاب اور پاکستان تشریف فرماؤ۔ میں بھی اوکاڑے تو ہی آیا، میں رک سکتا سا ہر جمعہ رات جو کہ پروگرام روزانہ ہی دور دے ہوندے، مگر جمعے والے دن اتنا سفر لمبا کر کے واپس پوری ٹیم میری تھکی ہوندی ساری رات، دو پروگرام کرنے، ڈرائیور بھی تھکیا، سیکٹری صاحب بھی تھکے، نال دے بچے بھی تھکے ہوندے، مگر سارا سفر کر کے اس واسطے سیالکوٹ جمعے والے دن واپس آئی دے، نالے تو جمعہ ادا کرنا ہوندے، تے نالے وہ باب فرید نے فرماسی اٹھ فریدہ ستیات خلقت ویکھن جا، ہورے کو مل جائے بخشیات تو ہی بخشیا جا۔ میں اس واسطے آنا کوئی پیشانی ایڈی چمکدار مل جائے انہوں ویکھ کے میری بخشے دا سامان ہو جائے۔ ان تسی سارے انہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے، جنہیں جنہیں ہاتھ نہیں چکے نال دا ویلی چکے بولو سبحان اللہ۔ او جوانوں نہ دا کیڑا رنگ دے مکیڑے مونل اے گل کران، اس جس دا میں ذکر کران، کیڑے مونل اے گل کران،
کس دا میں ذکر کراں کیڑے منہ نال اے گل کراں کس دا میں ذکر کراں ہے درد گھرانے دا بڑا سونا ہے درد گھرانے دا بڑا سونا ہن جنوں سونا لگدا ہاتھ کھڑا کرے جنوں حیدر دے پتر سونے لگ دے مل کے میرے نال سارے لہرا کے پڑھیے ہے درد گھرانے دا نقیبان دا بھی ڈھیر لگیا تے نعت خاناں دا بھی اس ویلے ڈھیر لگیا ہے ماشاءاللہ سارے پڑھو بھائی تے میں حیدر دے گھرانے دی گل کہتی پورا مہینہ گلی گلی کریا بازاراں دے اندر اور ہر جگہ میں حیدر دے پتراں دا ذکر کیتا الحمدللہ میں اس باب کبیر علی شاہ دا نوکر تے غلام ہاں جنہ فرمایا سی کہ اللہ اکبر آمین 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 تو میں اس باب کبیر علی شاہ دا نوکر ہاں کہ جیڑے حضرت بابا جی پیر حیدر شاہ تاجدار چورا شریف اپنے دادا جان دے مریس آنا بابے اٹھ دے ہائے کر کے اٹھ دے نے میرے بابا جی جدو اٹھ دے سن دے فرما دے سن حیدر بابے ہائے کر کے اٹھتے ہیں میں اس بابے دا غلامہ جڑا اٹھتا بہندا حیدر کہتا سی میں اس بابے کبیر علی شاہ دا نوکر تے غلامہ تو گرامی قدر حضرات میں حیدر دے پتران دے ذکر پیا کرنا تے کہہ رہے ہیں حیدر دے گھرانے دا جی یہ بڑا سونا شاہ جی ایسا پورا کربلا دا واقعہ تے نہیں مگر میں 4 کردار اس ماہ مکرم دے در جمعۃ المبارک دے خطبات سیدہ زینب امام علی مقام حضرت امام قاسم پچھلا جمعہ تسا امام قاسم دی سیرت طیبہ سنی نال واقعہ کربلا چ انہاں دا کردار سنیا اج جڑا کردار ہے وہ حضرت امام زین العابدین ہے سارے ہاتھ جو کہ میرے نال پڑھیے ہے درد گھرانے دا جنہوں سونا لگتا مل کے پڑے ہے درد گھرانے دا جیجیے بڑا سونا کیڑے منہ نال گل کراں کس دا میں ذکر کراں ہے درد گھرانے ہاتھ چکے سارے کا وہ ہے درد گھرانے داواں جیجیے بڑا سونا بھئی ہے درد گھرانے داواں بڑا سونا اس واسطے میں حیدر دے پتران دا ذکر پیا کرنا اس واسطے اس گھرانے دا ذکر کرنا اس واسطے اسی تے تسی رل کے محرم الحرام نہیں پورا سال ذکر کرنے آؤ کیونکہ ساڈا ایمان ہے کہ حیدر دیاں حیدر دیاں اے حیدر دیاں اے لالا دا خوبدار نہیں جیڑا بھئی حیدر دیاں اے لالا دا خوبدار نہیں جیڑا حیدر دیاں لالا دا خوبدار نہیں جیڑا وچ عشق دی دنیا دے
اودا بیڑا حیدر دیاں لالاں دا حبدار نہیں جڑا وچ عشق دی دنیا دے وسنا نہیں اودا بیڑا عشق دی دنیا دے جننے امام گزرے نے وہ سارے حیدر دے غلام گزرے نے گرامی قدر امام زین العابدین حضرت سجاد نماز پہ پڑھ دے توجہ ہے نماز پہ ادا فرما دے امام محمد باقر العلوم آپ دا بچپن سی تے آپ رڑ دے کھوج ڈگ پہ امام زین العابدین نماز پہ پڑھ دینے تے ماں نے پکار کے رو کے عرض کی حضور باقر کوئیں چگر گیا پر امام زین العابدین نماز بڑی توجہ نہ پڑھ رہے بھائی زین العابدین آپ نماز پڑھ دے نوجوانوں جڑے ویلے ماں چیخا مار کے روندی دی دیر دا کر دی اللہ جپال لاؤ باقر کھوئے چ گر گیا امام زین العابدین جڑے ویلے نماز مکمل کی تھی تے آپ ٹورے کھوئے دے کنارے گئے تے بیوی کہن لگی ہن تک تے فوت ہو گئے ہون گے اتنی دیر پانی چ گریا گزر گئی امام زین العابدین نے ہاتھ ڈال کے امام باقر نو کھوئے چ نکالے آؤ ماں بے کے رون رہ گئی امام باقر دا لوں بھی گلا نہیں ہویا تے بیوی نو فرمان لگے کہ سودا تیرے نال کردہ تے گھاٹا پہ جانا سی سودا ہی او دے نال کیتا ہے جیتے نال سودا کریے گھاٹا نہیں پہن دے فرمایا میں سودا ہی او دے نال کردہ رہا او دے نال سودا کردہ رہا جن نے کدے گھاٹا ہی نہیں پہن دیتا اے او زین العابدین ایک دن نماز پڑھ رہے تے گھر نو اگ لگ گئی سارا محلہ کٹھا ہو گیا لوگ آوازہ دے دے یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ پر نماز پڑھ دے رہے لوگ آگ بجھا دیتی نا تے سلام پھیر کے دے اے ایسرہ وے کے فرمان دینے اے آگ کدو لگی لوگ آکے حضور بڑیاں ہی آوازہ دیتیاں کہ باہر آ جاؤ اگ لگ گئی جواب سنو زین العابدین کنو کہندے نے جواب دے کے فرماون لگے جدو تسی اگ پہ بجھان دے سو میں دوزخ دی اگ پہ بجھان دا سا میں دوزخ دی اگ پہ بجھان دا سا او زین العابدین ایک دن اپنے دوستان دے نال نا جنگل چ گئے سیر کرنے واسطے پکنک منان جان دے لوگ وہ بھی گئے کسے کشادہ کسے کھلی جگہ وچ گئے تے آپ نا کھانا کھا رہے ایک ہرنی گزر رہی امام زین العابدین فرما دینے آجا تو بھی کھا لے وہ بھی آگئی کھانے چے شامل ہو گئی جیڑا جانور گزرے انہوں فرمانا آجا کھا لے وہ آجائے وہ جڑے حباب سن دوست بے تکلف انہوں نے عرض کی تھی لجپال اے جانور تو اڈے آنکھیں کدو دے لگ دینے آپ نے ارشاد فرمایا جدو تا میں کملی والے دے آنکھیں لگ جانا ان سارے میرے آنکھیں لگ دے ان عرض کی تھی لجپال تو انہوں جانوران دی بولی سمجھ کے میں ہوں دی آپ نے فرمایا تو انہوں نہیں پتا میں او دا دو طرح میں جڑا پتھران گلا کرتا یہ تو پھر زبان رکھ دینے میں تو دا دو طرح جڑا پتھران گلا کی تھی آنے او زین العابدین رضی اللہ تعالیٰ گرامی قدر حضرات واقعہ کربلا دے اندر امام زین العابدین چونکہ بہت زیادہ شدید بیمار سن بخار بڑا شدید سی خیمے دے اندر ایک چمڑے دا بستر بچھا کے حضرت امام زین العابدین لٹایا گیا آپ 3 دن تقریبا لگاتار بے ہوش رہے امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان چے چاندے سن کہ مینوں بھی بھیجا جاوے تو میں بھی شہید مرتبہ حاصل کراں مگر امام علی مقام نے سینے لگا کے آخری میں نے فرمایا بیٹا پہلے تے میرے سینے لگے تے او سینہ بسینہ جڑا فیض آ رہا ہے نا نانے دے وہ جڑا میں نانے دی زبان چوس کے لئے او فیض میرے سینے کو لے لے قیامت تک سارے سیدان تے سارے ولیاں نے تیرے سینے جو فیض لینا اج کی تھی بابا میں بھی جانا نا جتھے میرا ویر اکبر گیا فرمایا تینوں کہ میں بھیجا تیرے بچوں میری نسل چلنی ہے تے سید پیدا ہو فرمایا
فرمایا تینوں کیویں ٹورا عرض کی بابا قیامت میں جب علی اکبر ویر اپنے سینے دے پھٹ وکھاوے گا چھوٹا جا میرا ویر علی اصغر اپنے حلق دا تیر وکھائے گا میرے چاچا حضرت عباس رضی اللہ تعالی عنہ اپنے کٹے بازو وکھاون گے شہزادہ قاسم اپنی پسلیاں ٹوٹیاں وکھاون گے کوئی تلواراں دے نشان کوئی تیراں دے نشان وکھاوے گا میں دادے مولا علی نو کی وکھاواں گا فرما پتر ایک میں تیری بھی جائیداد چھڑ چلیا حضور کیڑی فرما جدو تلواراں تے تیراں دے نشان وکھاون گے تیرے پیراں چ زنجیراں پانیاں تو زنجیراں دے نشان وکھا لو تیرے پیراں چ زنجیراں پائیاں جانیاں نے فرما پترا تو زنجیراں دے نشان وکھا لے گرامی قدر حضرات امام زین العابدین آخری ویلے امام علی مقام نے سینے نہ لایا سینے نہ لا کے فیض عطا کیتا جڑا سینہ بسینہ آج تک اور قیامت تک چلدا رہے گا او جڑا سینے جو فیض ولی لے رہے امام علی مقام نے پتر نو فیض عطا کیتا امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت دے بعد ہن ساڈے کول دو کردار نے جڑے واقعہ کربلا دے چشمدید گواہ نے مت کوئی آکھے کہ کربلا ایک تاریخی واقعہ ہے نہیں کربلا کو تاریخی واقعہ نہیں ہے کیونکہ تاریخ چ ہیر پھیر کیتا جاندا ہے تے ہوندا ہے تے ہو رہا ہے تے ہوندا رہا ہے مگر ساڈے کول دو چشمدید گواہ نے آل رسول دے جنہاں واقعہ کربلا اکھاں نال ویکھ کے امت تک پہنچایا انہاں چ ایک حضرت سیدہ زینب تے ایک حضرت امام زین العابدین ساڈے کول سب تو معتبر گواہ وہی نے جنہاں ساڈے تک واقعہ کربلا پہنچایا تو گرامی قدر حضرات امام زین العابدین رضی اللہ تعالی عنہ چونکہ کربلا دے چشمدید گواہ نے انہاں نے جو واقعہ سنائے جو انہاں دے حوالے نال علماء نے بیان فرمائے آگے میں چند انہاں جو عرض کراں واقعہ کربلا تے دیکھ لیا امام علی مقام نے سارے شہید ہو گئے پر امام زین العابدین رضی اللہ تعالی عنہ واقعہ کربلا دے اندر موجود بھی رہے امام علی مقام دی شہادت دے بعد ہن حوصلہ ویکھو علی دے پتر دا علی دے لال دا علی دے پوترے دا آئیے او حوصلہ میں بیان کراں امام زین العابدین نو واقعہ کربلا تو بعد جدو گرفتار کیتا گیا تے یزیدیوں نے کوشش کی تھی کہ آپ نو پہلے شہید کر دیتا جائے اور بعد کتابہ میں پڑھیا کہ آپ نے جدو یزید دے دربار سے پیش کیتا گیا انہیں آکھیا چیک کرو کہ بالغ ہے بھی ہے کہ نہیں یعنی کہ علماء اتھو دلیل لیندے نے کہ حضرت امام زین العابدین دی عمر اس ویلے بہت چھوٹی تھی بعض علماء نے لکھے کیونکہ انہوں نے یقین ہی نہیں سی کہ بالغ بھی ہیں کہ نہیں اتنی چھوٹی عمر سے اپنی اولادہ نال پیار کرنے والے تو پترہ نال پیار کرنے والے اتنی چھوٹی عمر ہوئے بخار دی شدت ہوئے سر تے یتیمی بھی آ جائے یار بھائی بھی چلے جامان باپ بھی چلا جائے پردیش بھی ہوئے 3 تے 4 دن دی بخت پیاس بھی ہوئے یار نال پردہ دار ماں بھی ہوئے پردہ دار پھپھو بھی ہوئے پردہ دار بہنہ بھی ہوئے زین العابدین دا ہن کردار دے ویکھو اتنیاں مصیبتاں مٹھیاں چھوٹی عمر کی امام زین العابدین دے سر تے آئیاں پرواہ حوصلے دے پہاڑ میں تو ہاڈی عظمت تو صدقے جاواں ہتھاں چ ہاتھ کڑیاں پیراں چ بیڑیاں گلے چ لوہے دا توق اونٹاں تے بٹھا کے رسول اللہ دیاں دیاں قیدی بنا کے جدو اونٹاں تے بٹھایا گیا اونٹاں دی پشتوں تے گدی نہیں رکھی گئی یار اونٹاں دیا پشتاں تے بٹھایا گیا کہ اونٹاں دیا ہڈیاں انہوں چمت انہوں تکلیف بھی زیادہ ہوئے قیدی بنا کے رسول اللہ دیاں دیاں جدو اونٹاں تے بٹھایا گیا انہاں اونٹاں دی کتارے سب تو پہلے اونٹ دی مہار زین العابدین دے ہاتھ چے دوسرے ہاتھ چے باپ دے سر والا نیزہ ہے بخار دی شدت ہے ہاتھاں چ ہاتھ کڑیاں بھی نے پیرا چ بیڑیاں بھی نے گلے چ لوہے دا توق بھی گئے نہ جھک سکدے نے نہ بیٹھ سکدے نے نہ کھڑے ہو سکدے نے ایسی کیفیت بنا دیتی کہ زین العابدین دی باپ دے سر دے وچوں خون پتر دے چہرے تے پیا ڈگدا ہے پیچھے اونٹاں دی قطار ہے پہلے اونٹ تے زینب ہے تے آخری اونٹ تے سکینہ بیٹھی ہے جڑے امام دی بیٹی سکینہ بیٹھی ہے نوجوانوں جدوں قافلہ ٹرن لگا ہن کربلا دے میدان دا میں تھوڑا جہا رنگ عرض کراں جڑا 10 محرم تو بعد ہویا آئیے گرامی قدر حضرات اتھے کی ہو رہا ہے میں کڑا رنگ دیواں بی بی زینب قیدن بن کے شام والے جدو چلی کب
گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی جوانو جڑے ویلے 10 محرم دا دیہڑ آیا امام علی مقام دی شہادت دے بعد سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ اثر دی نماز پیاں پڑھ دیاں ادھر ایک یزیدی سیدہ سکینہ دے کنہ دیاں والیاں لے گیا اس ویلے سکینہ دوڑ کے خیمے دے اندر آئیاں کہن لگیاں پپی اماں ایک یزیدی میرے کنہ دیاں والیاں لے گیا ادھر ایک عورت پانی دا پیالہ لے کے آئی سیدہ زینب فرما دیاں عورت کہن لگی سیدہ میں حضرت حر دی بیوی او خون دے کے کربلا چ حصہ ڈال گیا او سیدو میرا پانی قبول کرو میرا کربلا چ حصہ پہ جائے سیدہ زینب پیالہ ہٹا کے فرما دیا بی بی پانی لے جاؤ جیدہ حسین ورگا ویر پیاسا ہی ٹر جائے او دیکھو پانی نہیں پیتا جاندہ عورت نے ہاتھ جوڑ کے عرض کی تھی سیدو میرا پانی قبول کر لو میرا کربلا جو حصہ پہ جائے سیدہ زینب پانی لگے امام زین العابدین دے خیمے سے آئیاں سر چوکے گودی جرا کے فرما دیاں نے اٹھ تو یتیم ہو گیا ہے اٹھ پترا پانی پی لائے امام زین العابدین نے پیالہ ہٹا دیتا فرمان لگے پھپو جان پہلے تسی پی لو فرما دیا میں تو چھوٹا پہلے تو پی لائے امام زین العابدین نے عرض کی تھی پھپی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہے پھر میری سکینہ بہن پلا دیوں اور میرے نالوں بھی چھوٹی ہے سیدہ فرما دیا میں سکینہ دے لبن پانی لگایا ہوں کہن لگی پھپی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہے پھر پیالہ ذرا منو دے آ جائے سیدہ سکینہ پیالہ لے کے کربلاؤں دے میں دون والا دوڑ پیاں جادونا پہ سیدہ زینب فرما دیا نہیں سکینہ اپنی بیٹی کتھے چلی مڑ کے کہن لگی پھپی اماں یہ پہلے چھوٹی ہی پینا ہوئے پھر میں اپنے چھوٹے ویر علی اصغر نو پیلان چلی انہوں بابا نے اوٹھے دفن کی تاسی سیدہ سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ نوجوانو ریت کربلا تے ڈول گیا میاں صاحب فرما دینے اے آئے طاقت ہوں دیا انہاں زور نہیں لایا وہ بیٹھے ہوئے من رضائی دنیا تو پیاسے پھریں گے وہ دین دنیا دے سائی پھر جدوں قیدی بنا کے ٹورن لگے نا امام زین العابدین ایک بار باپ دے چہرے ول ویکھدے نے تے ایک باری او سکینہ ول ویکھدے نے میں کیڑا رنگ دیواں جدوں قافلہ ٹورن لگا تے سیدہ زینب پکار کے فرما دیا زین العابدین پترا انہاں نوں کہہ کے ذرا جاندے جاندے میرے ویر دی لاش کو گزرے میں جاندی واری ویر ویکھ لو نوجوانو حضرت بی بی زینب جدو ویر دی لاش کو گزری ہوئے اس ویلے زین العابدین تے زینب تے کی گزری یا او جان دے نہیں یا انہاں دا خدا جان دا امام زین العابدین کدے باپ دے چہرے ول ویکھ کے روندے نے تے کدے سکینہ ول ویکھ کے قافلہ ٹریا تھوڑی دور گئے نا تے امام زین العابدین نے ویکھیا کہ قصائی بکری پہ ذبح کر خون بیکھے تے باپ یاد آیا تے فرمایا او قصائیہ اس بکری نو پانی پلائے کہ نہیں کہنے لگا حضور میں نو مسئلہ یاد ہے میں نو مسئلہ یاد ہے لجبال جدو میں نو پانی بھی پلائے زین العابدین روح کے فرمان لگے کوفیو تسی کتنے ظالم ہوئے وہ جانورہ نو پانی پلا کے ذبح کر دیو تے سانو پیاسا ہی ذبح کر چھڑے سانو پیاسا ہی ذبح کر چھڑے آجے حضرت عبداللہ بن عباس کو ایک بندہ مسئلہ پوچھنا آیا انہیں مسئلہ پوچھا سرکار مچھر دا خون کپڑے نو لگ جائے اس کپڑے نہ نماز جائز ہے کہ نہیں آپ نے فرمایا تو مسئلہ پوچھن کتھوں آیا انہیں عرض کی تھی میں کوفے تو آیا فرماؤ کوفیو وہ مچھر دے خون دے مسئلے پوچھ دے ہوتے محمد دے خون نل کی کیتا فرمایا محمد دے خون نل کی کر کے آئے ہو انہیں تو
نوجوانوں یا تو سب مصطفیٰ دے خون تلقی کیتا میری ملت دے نوجوانوں میرے نبی نے فرمایا کوئی مدینے دا سب درخت نہ کٹے، سبز درخت کوئی مدینے دا نہ کٹے، کوئی شاخ بھی مدینے دی نہ توڑے سبز۔ ایتھے تے مصطفیٰ نے مدینے دا درخت کٹن تو منع کیتا ہے، جڑا مدینے والے حسین نو کٹ دے۔ اس ظالم دے خدا دی لعنت نہ برسے تے کی برسے۔ ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وعد لهم عذابا مہینا۔ وہ جڑا اللہ تے رسول کو تکلیف دے، قرآن گواہ کہ اللہ فرماتا لعنہم اللہ فی الدنیا والآخرہ، وہ دے دنیا تے بھی آخرت تے لعنت ہے۔ تے مینوں سچی دسو جڑی تکلیف مصطفیٰ نو یزید نے پہنچائی تے کربلا وچ یزیدیاں نے پہنچائی، کسے اور پہنچائی ہے؟ تے جے اے لعنتی نہیں تے پھر اور کون لانتی ہے؟ آئیے گرامی قدر حضرات، انہاں لانتیاں والا کردار ادا کیتا، مصطفیٰ دے خون میں کٹ کے رکھ دیتا، انہاں دیاں رگاں کٹ کے رکھ دیتیاں۔ امام زین العابدین جا رہے، ایک بابا قریب آیا، آکے کہنے لگا پترا نہ رو، تو کڑا کلہ قیدی بنیا، تیرے تو پہلے اللہ دا نبی یوسف بھی قیدی بنیا سی۔ آپ نے فرمایا بابا مینوں کہنا میں روانا۔ او زین العابدین نے دنیا کائنات دی تاریخ دے اندر جڑے 5 لوگ سب تو زیادہ روئے نے نا، انہاں وچوں 5ویں شخصیت امام زین العابدین دی ہے۔ کربلا دے میدان دے باہر اج بھی مدینے جاؤ تے مدینہ طیبہ تو ایک بار مکان ہے پرانا جا جدا نام بیت الحزن ہے۔ او بیت الحزن ہے جڑا امام زین العابدین نے کربلا تو بعد مدینے آ کے بنایا۔ وہ بیت الحزن جتھے آ کے ساری زندگی رو رو کے کربلا دے میدان دے بعد گزاری۔ نوجوانوں اتنا روندے سن، اتنا روندے سن، اتنا روندے سن کہ پوچھن والے آکھیا زین العابدین کیوں اتنا روندے ہو؟ تے آپ نے فرمایا لوگوں قرآن گوائے یعقوب دا ایک یوسف بچھڑیا۔ قرآن رب نے فرمایا وَبْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ، فرمایا رو رو کے باپ دی اکھاں نبی نہ ہویاں۔ تے آپ نے فرمایا او دا تے ایک یوسف گیا سی، میرے تے سارے یوسف ہی ٹر گئے۔ فرمایا میرے تے سارے یوسف ہی ٹر گئے۔ بابا کہنے لگا قیدیاں نہ رو، تو کلہ قیدی نہیں ہویا، تیرے تو پہلے بڑے قیدی ہوئے نے، اللہ دے نبی یوسف بھی قیدی ہوئے۔ امام زین العابدین فرمان لگے قید یوسف دی قید عابدین دی، اس وچ فرق ہے ہزاراں۔ یوسف قید اکلا ہویا، میرے نال نے پردے داواں 40 سالہ پچھوں یوسف مل پیا باپ دے بھائیاں، پر روز قیامت تی کر دے گیا اے میرا باپ جدائیاں۔ امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دا قافلہ جا رہا، رات 11 تے 12 محرم دی کہہ لو یا 13 یا 14 محرم دی کہہ لو، اچانک امام علی مقام دے سر والا جڑا نیزہ سی نو زمین جو کھب گیا۔ یزیدی بڑا زور لگاندے نے کہ قافلہ ٹرے، پر امام علی مقام دے سر دے نیزہ اس زمین جو اکھڑدا۔ امام زین العابدین کوڑا مار کے نہ تے کہ یزیدی کہنے لگا تیرا باپ قرآن پڑھ سکتا ہے تے اے نہیں دا سکتا کہ ٹردا کیوں نہیں؟ پوچھا اپنے باپ کو کیوں نہیں ٹردا؟ ہاتھ جوڑ کے عرض کی بابا ہن میرے کو کوڑے نہیں کھدے جاندے، بخار دی شدت۔ امام علی مقام دی بارگاہ چرچ کی تھی حضور کیوں نہیں ٹردے؟ امام حسین دے لبا جو آواز آئی پتر کی میں ٹرا پیچھے میری سکینہ اونٹ تو ڈگ پئی ہے، وہ کی میں ڈگی سارا دن قافلہ ٹردا رہا نا، وہ پچھلے اونٹ تے بیٹھی جڑی ہر ویلے بابا دی گودی چ کھیڈن والی، او دور نیزے تے باپ دا سر نظر آندا تے کدے ادھر ہو کے ویکھدی کدے ادھر ہو کے ویکھدی۔ پر جدو اندھیرا چھا گیا تے دور تو بابا دا سر نظری نہ آوے تے چہرہ نظری نہ آوے۔ سیدہ سکینہ اٹھ کے نہ تے اونٹ تے کھڑی ہو گئی، کدھر بابا دا چہرہ نظری آئے۔
جڑے یزیدی نے ظالم نے اونٹ دی مہار پکڑی سی انہوں نے معاذ اللہ منہ تے تھپڑ مار دیتا تے سیدہ سکینہ اونٹ تو تھلے ڈگ پئی قافلہ ٹردا جا رہا تے سیدہ سکینہ رو رو کے کہہ دیا نے اکبر بھیرا سکینہ ڈگ پئی مینوں نال لے جاؤ کہہ دی بھیر قاسم مینوں نال لے جاؤ پھپھو زینب مینوں لے جاؤ ویر زین العابدین میں ڈگ پئی مینوں نال لے جاؤ کسے دے نہ سنی نا تے رو کے کہہ دی کوئی نہیں ٹھہردا تے بابا تسی ٹھہر جاؤ اپنی سکینہ نو نال لے جاؤ نوجوانو امام علی مقام دے سر جو اباؤں دیکھی میں ٹرا میری سکینہ ڈگ پئی ہے امام زین العابدین رو کے کہنے لگے پھپھی اماں ذرا دیکھیا جے سکینہ کتھے رہ گئی سیدہ زینب اپنے اونٹ تے اتر کے جڑے میرے دوڑ کے پیچھے آئیاں او دیاں والے ہو سیدہ سکینہ ریت تے لیٹی آئی تے پکار کے کہندی ہے بابا بابا مینوں نال لے جاؤ سیدہ زینب نے چکے اپنے اونٹ تے بٹھا لیا تے گودی چ تھپکیاں دیندیاں نے انشاءاللہ کوئی پردیس نہ تھی وے تے ککھ جنا تھی پارے ہوں انشاءاللہ کوئی پردیس نہ تھی وے تے ککھ جنا تھی پارے تاری مار اڑا نہ پاہوں اسی آپے اڈن نوجوانوں قافلہ ٹردا جا رہا اچانک اگے ایک بازار آیا لوگ کوٹھیں تے چڑھ کے تماشا پہ ویکھ دے کیونکہ یزید نے شہراں چ اعلان کرایا معاذ اللہ تماشا ویکھو کیوں انہیں نہیں دسیا کہ رسول اللہ دیاں دھیاں آ رہی ہیں انہیں اعلان کروائے کہ میری حکومت معاذ اللہ باغی آ رہے ہیں آؤ لوگوں ویکھو جڑا میرے نال بغاوت کرے گا میں دا حال کراں گا لوگ کوٹھے تے چڑھ گئے تھے لوگوں نے نہیں پتا کہ اے مصطفیٰ دا گھرانہ جا رہے ہیں لوگوں نے نہیں پتا رسول اللہ دیاں دھیاں جا رہی ہیں سیدہ زینب پردہ کر کے اپنے اونٹ تے بیٹھیاں نے کسی نے نا اس طرح کر کے نا تے کھجوراں سکیاں کھجوراں چھوہارے سٹے ایک کھجور آ کے نا تے سیدہ سکینہ دی گود چڑی کھجور پکڑ کے کھان لگیاں منہ چ ڈالی تے سیدہ زینب پنگلی ڈال کے نا تے کھجور منہ چ نکال لئی نکال کے فرما دیا نے سکینہ بیٹی 2-4 دن ہور صبر کر جا دیکھے قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر پکا کے بڑھتی رہے گی تھوڑا جیا صبر ہور کر جاؤ نوجوانوں قافلہ ٹریا تے اچانک نا ایک عورت مائی وڈیری جی اپنے گھر دے دروازے چو نکلی تے آ کے سیدہ زینب ول ویکھ کے کہنے لگی بیٹی سکی روٹی دے 2 ٹکر نے پردیسی بھی لگنی ہے قیدن بھی پی لگنی تے بکھی بھی ہوئے گی بیٹی روٹی کھا لے اے او زینب ہے او یار جڑی دوتری تے کملی والے دی ہے او جڑی بیٹی حضرت مولا علی تے سیدہ زہرہ پاک دیئے تے حسن حسین دی بہنے پر بی بی حضرت عبداللہ بن جعفر دیئے مکہ دا سب تو امیر تاجر ایڈی امیر خاتون ہے کہ مدینہ طیبہ دے ویڑے دے بار ہر ویلے سوالیاں دیا لائنہ تے کتاراں لگیاں رہ دیا نے جڑی آپ انہاں لنگر بڑھ دیئے کہ ایک دن امام حسین ورگے سخی نے آکے فرمایا زینب تھوڑا جا بچیاں لی بھی جوڑ کے رکھیا کر تے مسکرا کے متھا چم کے فرما دیا سونیا میں نو انج لگدا رب میں نو دین دائی ونڈن واسطے جڑی آپ ونڈن والی سے اس سیدہ زینب نو اس طرح کر کے مائی نے نا سکھی روٹی دے 2 ٹکر دیتے کہنے لگے بیٹی روٹی کھا لے سیدہ زینب روٹی والوے کے تے اس طرح کر کے ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے مائی بڑی حیرت نہ شاجی دیکھ کے کہنے لگی بیٹی تو کون ہے رو کے فرما دیا اماں جڑے قیدی ہونا انہوں دیا برادریاں تے نہیں نہ پوچھی دیا مائی کہنے لگی بیٹی ہے میں نہیں پوچھ دی میں تیرے بچو نا مدینے والی زہرہ دی خوشبو بھائی آج پردیساں میں چینے مہینے دے بعد ماں دا نا سنیا تے سیدہ زینب چیخ مار کے رو پئیاں مائی دے قریب بیٹھ کے فرمان لگیاں اماں تو مدینے والی زہرہ نو کیویں جاننی ہے
کیویں جاننی ہو کلیجہ پھٹ جاندہ لوگوں مائی کہن لگی بیٹی جدو جوان سے مدینے وسدی رہی میں سیدہ زہرا دے برتن دھوندی رہی ہوں آپ نے فرمایا اماں انہاں بیلیاں دی کو گل سنا دے کہن لگی میں کہ دل برتن پھی دھوندی ساؤں سیدہ زہرا مینوں کہن لگی بی بی تو کیڑے شہر دی رہن والی ہیں میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہن والی ہوں کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہی ہوں میں عرض کی دی سیدہ روندیاں کیوں فرماندیاں بی بی راز دیاں گلوں نے ایک میرا کام کر دیویں عرض کی دی سیدہ حکم ہوئے فرمان لگیاں بی بی کدے ویلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں جگ قیدیاں دا قافلہ گزرے گا انہاں قیدیاں نو پانی پھیلا دیویں جے تیرے کل کھانا ہویا انہاں پردیسیاں نو کھانا بھی کھلا دیویں بھوک لگی ہوئے گی آج میں گھر بیٹھی ساؤں اعلان سنیا قیدی پہ گزر دین مینوں محمد دی دیاں گلاں یاد آئیاں نہ گھر بیچے بے کیا کھانا کوئی نہیں اس کی روٹی دے ٹکر لے کے آئیاں موئینے جو کر کے ٹکر سامنے کیتے سیدہ زینب رو کے روٹی والے ویکھی جا رہی ہوں فرمایا اماں انہاں ویلیاں دی کوئی اور گل سنا دے مائی کہن لگی ایک دن سیدہ زہرا نو اللہ نے بیٹی عطا کی تھی او دا نام زینب رکھے جاؤ میں انہوں لوریاں دیں دی رہی ہوں سیدہ زینب بیٹے درد نال رویاں مائی کہن لگی بی بی رونی کیوں ہے فرمایا اماں میرے چوہے میں زہرا دیاں خوشبوان نہیں ہوں دیاں میں زہرا دی بیٹی ہوئی زینب مائی دی چیخ نکل گئی کہن لگی ربا کیڑا دن وکھایا آئی جڑے نبی دیاں دھیاں دا کدے بازاراں چلو گا نام نہیں سی لے آؤ اے ظالم نبی دیاں دیاں نو بازاراں چلے آئے نے رو کے کہن لگی سیدہ رہن والی تے میں کوفے دیاں پر میں کوفی نہیں سیدہ نا کوفے علی جدو بدعا کریں میرے لی دعا کرے آج میں تے تو اڈی اماں بھی نوکرانی رہی ہوں سیدہ زینب نے جھولی پھیلاؤں کے عرض کی تھی نیلی چھت والے آؤ اس مائی نے پردیساں جا جو سانو اپنا پرونا بنایا ہے جدو معاشر دا میدان آوے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دے ہوئی مائی نے چیخ ماری تے مائی دی روح سیدہ دے قدمہ کی پرواد کر گئی اے ملک جنا تھی شرما کریں دے تے رب کریں بڑے آئیاں قیدی بن کے ہوئے شامن چلیاں او علی دیاں جاواں جوانو جدو یزید دربار چ قافلہ پہنچیا نا ملک شام تے دمشق دے اندر امام زین العابدین یزید دے سامنے ہتھ کڑیاں تے بیڑیاں پہنا کے پیش کیتا گیا تے امام علی مقام دا سر تھال چ رکھ کے پیش کیتا گیا عورتاں نو پردے دے رکھیا گیا یزید اپنے تخت تے بیٹھا چھڑی پہ لہراندا امام زین العابدین دا سر اقدس جدو یزید دے سامنے پیش کیتا گیا تو امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری ایک حضور دے صحابی بیٹھے تڑپ کے فرمان لگے ظالمہ نہ مارے نہ ہونٹاں نہ میں نبی نے چوم دیاں ویکھے کہنے لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دے دا فرمایا صحابی دا ادب کرنا ہے تے او دا کردہ ہی نہیں جڑا محمد دی زبان دے چوسے لے کے پلے امام زین العابدین والوے کے یزید نے پوچھا بچہ کون ہے شیمر نے آکھا کہ حسین دا پتر ہے ادھا نام علی ہے علی اوسط زین العابدین ہے کہنے لگا اے کیوں بچ گئے انہوں بھی قتل کرو اس ویلے سیدہ زینب نے او یزید دربار جو معروف تے مشہور خطبہ ارشاد فرمایا جڑے خطبے دی گونج اج تا بھی کفر دے ایمانہ وچ گونج دیئے سیدہ زینب اس ویلے پردے جو امام زین العابدین دے سامنے آ کے کھلو گئی
تے للکار کے علی دی بیٹی نے اس ویلے علی دی آواز جو خطبہ پڑھیا ایک اس خطبے کے اندر فرمان لگی ہیں ظالموں منوں نہیں پتا کہ کربلا کدوں قیامت آنی ہے. آپ نے فرمایا یزید کربلا وچ میں رب دی رضا سمجھ کے سارا کچھ قبول کر گئی تے چپ رہی صبر کر دی رہی ہیں. آپ نے فرمایا تو جڑا ظلم کر سکتا تو ساڑھے تے کیتا ہے اسی سب کچھ برداشت کیتا تے صبر کر دیا رہی ہیں. آپ نے فرمایا جے تیرا اج بھی رج نہیں ہویا تے ایک کوئی محمد دے خون تے محمد دے باغ دا پھل بچے ہے انہوں بھی مٹانا چاہنا اے دے جو ساڑھی نسل سیدہ دی جاری ہونی ہے. آپ فرمان لگیاں کہ منوں نہیں پتا قیامت کدوں ہونی ہے پر جے کسی نے زین العابدین نو ہاتھ لایا نا میں محمد دی دھی ہو کے کہنی ہاں انج دی چیخ مار کے بد دعا کرانگی کہ قیامت آج ہی آ جائے گی. آج قیامت آ جائے گی جے کسی زین العابدین نو ہاتھ لگایا. پتہ نہیں اس کیڑے جذبے نال سویلے سید زینب بولیا کہ یزید ڈر گیا. ڈر کے کہنے لگا کہ اگر واقعی اس بی بی نے آج بد دعا کر دی تھی تو قیامت آج ہی آ جائے گی. رب نو قانون بدلنے رب بدل دے گا. امام زین العابدین انہیں آکھیا کہ تسی کی چاہتے ہو. آپ نے ارشاد فرمایا میری 3 شرائط نے ایک میرے باپ دا قاتل میرے حوالے کر. زین العابدین والے بے کہتے کہنے لگا 10 تیرے باپ دا قاتل کون ہے. آپ نے فرمایا فیصلہ تو کر تخت بیٹھا ہے. سارے یزید دے فوجی خولی والے ویکھن لگ پے تے خولی نو کہنے لگے انہیں امام حسین نو شہید تے قتل کیتا ہے. خولی نے ابن سعد والے تے ابن سعد نے شمر والے اشارہ کر دیتا کہنے لگا انہیں شہید کیتا ہے. شمر نے ویکھا کہ جدو سارا الزام میرے تے آ گئے تے یزید دے سامنے کھلو کے کہنے لگا جے سچی پوچھے تے میں دساں حسین دا قاتل کون ہے. کہنے لگا کون ہے. کہنے لگا او جنہیں فوج بھیجی سی. حسین دا قاتل ہوئے جنہیں ہتھیار بھیجے. حسین دا قاتل ہوئے جدہ وقت حکمرانی جدہ حکم نال حسین نو قتل کیتا گیا اصل قاتل ہوئے. یزید نے ویکھیا کہ ساری گالتے میرے تے آگئے تے حقیقت بھی اے گی. امام زین العابدین نے کہنے لگا کہ ایک شرط رہن دیو کوئی اور شرط دسو. آپ نے فرمایا دوسری شرط ہے کل جامع مسجد دمشق دے اندر جمعہ دا خطبہ میں دے مانگا. اور تیسری شرط ہے کہ سانو بحفاظت مدینے پہنچا دے. میرے نال پردہ دار میری پھپھو زینب ہے. یزید نے آکھیا ٹھیک ہے یہ تو آڑیاں دونوں شرطاں قبول ہیں. میری ملت دے نوجوانوں امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ اوہی خون آلود کپڑے جڑے باپ دے خون دے نہ لتھڑے ہوئے سن اوہی کپڑے پہن کے جامع مسجد دمشق دے اندر آئے. یزید اس ویلے مسجد دے اندر موجود سی. یزید امام زین العابدین نو کہنے لگا کہ تسی ہار گئے تھے اسی جت گئے. فرمایا کیویں؟ کہنے لگا تیرے باپ دا سر تھالے چھتے میں تخت تے بیٹھا او ویخ ڈھول پہ وجدے میری فتح دے نکارے پہ وجدے. امام زین العابدین خاموش رہے تھے. جمعہ دی اذان پڑی گئی نہ تے اذان دے وچ مؤذن نے آکھیا اشہدو ان محمد رسول اللہ. امام زین العابدین پکار کے فرمان لگے او اذان دین والے تینوں محمد دی قسم ایتھے چپ کر جاؤ. چپ کیتا تے آپ یزید نو فرمان لگے اے اذان وچ تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام ہے. یزید تو گل نہ بنی کہنے لگا نانا تے تیرا ہی ہے. فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گئے. کہنے لگا کیویں؟ فرمایا ظالمہ میرا بابا حسین کو تیرے تخت واسطے لڑیا ہے. انہیں تیرے تخت تے بیٹھ کے کی کرنا جڑا محمد دے موڑیاں تے بیٹھ جاوے. فرمایا میرا بابا کسی پتھر نو ٹھوکر مارے تخت بنا دے. تے کہنے لگا پھر لڑے کیوں سو؟ آپ نے فرمایا تو چاہندا سے ساڑھے نانے دی اذان بند ہو جائے. میرا بابا چاہندا سی میرے نانے دی اذان ہوندی رہے. فرمایا تیرے ڈھول تے نکارے کل بند ہو جانے نہیں. ساڑھے نانے دا نکارہ آ پیا وجدا ہے. ساڑھے نانے دا نکارہ کل بھی بجے گا. فرمایا اذان کل بھی ہوئے گی تے قیامت تک ہوئے گی. تے جب تک مسجد دے مینار چو اذان دی آواز ہوندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتے ہی رہے گا. جڑی اذان پڑی جا رہی نا یہ اذان دس دی ہے کہ یزید ہار گیا تے حسین جت گیا. کیونکہ ہار دے ہونا جنہ دا نسب العین ہار جائے. جت دے ہونا جنہ دا نسب العین جت جائے. یزید دا نسب العین ہار گیا پر حسین دا نسب العین جت گیا.
نوجوانوں امام زین العابدین نے اس ویلے دمشق دی جامع مسجد ممبر تے بیٹھ کے واقعہ کربلا سنایا. شاہ جی اج 1400 سال بعد اسی ممبر تے بیٹھ کے واقعہ کربلا سنائیے تے لوگاں دی چیخاں نکل جاندیاں نے. میں اپنی تقریر وچ واقعہ کربلا چ لوگاں نو انج روندا ویکھیا کہ لوگ اٹھ کے کھڑے ہو گئے تو انہاں آکھیا سی صاحب بس کرو کو بندہ مر جائے گا, بندہ مر جائے گا. میں لوگوں نو کپڑے پھاڑ کے روندا کربلا دے واقعے چ ویکھیا. میں سچی دسیو 15 صدیاں 14 صدیاں دے بعد اسی واقعہ کربلا پڑھ کے سنائیے تے آ حال ہو دے تے جدوں انہیں سنایا ہوئے گا جنہیں اکھی ویکھے اس ویلے لوگوں دا کی حال ہویا ہوئے گا. لوگ اس درد نہ روئے کہ یزید نو پتہ لگ گیا کہ میرے خلاف کدھر بغاوت نہ ہو جائے. انہیں اعلان کیتا کہ انہوں نے جلدی جلدی مدینے پہنچا دیو کدھر میری حکومت نہ لوگ ختم کر دیں کدھر جلوس جلسے نہ شروع ہو جاؤ. امام زین العابدین نے آکھا تسی جلدی جلدی مدینے ٹر جاؤ. امام زین العابدین نو قید کیتا گیا نا تے آپ نے اس ویلے او معروف اپنا کلام اتھے قید خانے چ بیان کیتا ان الطیاری حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روضتن فیہ النبی المحترم. فرمایا ہوائے جے تیرے مدینے چ گزر ہوئے تے میرے نانے نے میرا سلام آکھی نہ میرا حال سنا دے. آکھی سونے نو ہوائے نہیں جے تیرا گزر ہوئے میں مر کے بھی نہیں مردہ جے تیری نظر ہوئے. اس ویلے نانے دی بارگاہ چ استغاثہ پیش کیتا. قافلہ کھویں مدینے آیا بڑی لمبی داستان ہے. بس رستے چ امام علی مقام تے آپ دے رفقا دی اللہ شان دفن کر کے جدو مدینے آئے نا تے مدینے پیغام پہنچا کہ کربلا والے آ رہے ہیں. لوگ امام حسین دی زیارت کرن سارے مدینے والے باہر نکلے پر جدو لٹیا پٹیا قافلہ آیا نا سیدہ زینب دے قدم پڑھ کے عورتاں کہن لگیاں بی بی جان امام علی مقام کتھے نے. شہزادہ زین العابدین دے قدم پھڑ کے لوگ پوچھ دینے شہزادہ علی اکبر کتھے نے. حضرت عباس سلم دار کتھے نے. حضرت ام المومنین سلمہ نے حضرت بی بی سغرا دا ہاتھ پھڑے آئے نلے آبادہ دے کے فرما دی حسین پترہ کتھے نانا مدینہ یاد پہ کر دینی. سیدہ زینب کہن لگیاں نانی جان پہلے میں نو نانے نو داستان سجا لے سنا لین دیو. امام زین العابدین سیدہ زینب سیدیاں نبی پاک دے مزار تے آئیاں آکے نانے دی قبر نو جفا مارے آؤ رو رو کے واقع کربلا سنایا. مدینے چ بحران مچ گئے مدینے دیاں گلیاں رونے لگے پیاں بچے چیخا مار کے روندے نہ کتابہ دی اندر پڑے آؤ. پہلی قیامت مدینے اس دی اڑے آئی جدو کملی والے نے دنیا تو پردہ کیتا. دوسری قیامت سغرا مدینے ادوئے آئی جدو امام حسین مدینہ چھڑ کے گئے. تیسری قیامت مدینہ طیبہ ادوئے آئی جدو کربلا والے اندر قافلہ لٹیا مدینے آیا. نوجوانوں امام زین العابدین مدینے والے نو کربلا دی داستان سنائی. سارے مدینے سے بحران مچ گئے. نوجوانوں پرندے بھی رونے لگے پے جنات دے روندیاں آوازاں آئیاں. امام زین العابدین نے او مدینے دے باہر جا کے ایک کھلی پا لئی دن بھی رونا رات بھی رونا. ایک دن دروازہ کھڑ کے آؤ فرمایا کون ہے. ایک بندہ کہنے لگا مینوں انہیں پیسے چاہیے دینے دے کے فرمایا لے جاؤ. او دروازے سے جا کے کہنے لگا تو مینوں جانتا نہیں میں کون ہوں. فرمایا جدوں پہلے دن منگتا بن کے آیا سے میں تینوں اسے دن پہچان گیا سا تو کون ہے. کہنے لگا دسو میں کون ہاں. فرمایا جدوں کربلا دے وچ میرے بابے دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن ایک گھوڑے تے تو بیٹھا سا تو میرے بابا حسین دا قاتل ہے. کہنے لگا سیدہ کہنے لگا سید زادے آؤ انہوں پتہ میں تیرے باپ دا قاتل ہوں پر تو تے میں نو کدے خالی بھیجے ہی نہیں. امام زین العابدین نے فرمایا واڈے تے ساڈے چ آئی تے فرق ہے. کربلا جسی تیرے پرونے ساؤ جو تو سکھیا سی تو کیتا سی. فرمایا مدینہ تو ساڈا پرونا ہے جو اپنے بڑیاں تو سکھیا ہے او میں کری جاری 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 میں کری جا رہا. امام زین العابدین ولید بن عبد الملک نے گرامی قدر حضرات آپ نے پھر دوبارہ بیڑیاں پہنا کے تے ہاتھ کڑیاں پہنا کے جیل چ بند کیتا گیا. ولید بن عبد الملک بن مروان دے دور دے اندر
آپ دا شاگرد تے مرید تے خلیفہ امام زہری بھی اس ویلے قید سی جیل وچ امام زین العابدین نو ویکھ کے تے زہری کہن لگا سیدو کدوں تک بیڑیاں پا کے رکھو گے او سیدو تواڈے نال کدوں تک انج ہوے گا تے زہری کہن لگا لاجپالا کاش تیریاں بیڑیاں کدے میرے پیراں چ ہوندیاں نا تے تسی تے آزاد ہو گئے اس ویلے امام زین العابدین نے انج کر کے بیڑیاں ول ویکھیا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پئیاں زہری بڑا حیران ہو کے کہن لگا لاجپالا ایتھے تے بیڑیاں توڑ دیاں سیکنڈ نہیں جلایا تے اوتھے کربلا تو بیڑیاں پا کے تے تسی کوفے گئے تے کوفے تے ٹوڑے تے دمشق گئے اوتھے کیوں نہیں سن توڑیاں سن زین العابدین دا جواب فرمایا زہری ایتھے تیری میری گل ہے اوتھے اودی میری گل ہے اتھے ہو دی تے میری گل سی جڑے محرم راز حقیقت دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او بول دے اللہ تعالی میری تہاڈی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ